محکمہ اطلاعات تے ثقافت دے زیر اہتمام کلچرل فیسٹیول 2018 دے ناں توں اک 3 روزہ میلے دا اہتمام کیتا گیا، جیہدے وچ پورے ملک دے نامور فنکاراں، گلوکاراں تے لوک فنکاراں نے بڑی تعداد وچ شرکت کیتی۔ میرے شوق دا نہیں اعتبار تینوں، آ جا ویکھ میرا انتظار، آ جا۔ ایویں لڑن باہاں، آلھنے لبھنا اے، تیتھوں سوچنا اے ستمگار، آ جا میرے فنکاراں دا ایہہ جھرمٹ جتھے وی ہووے، زندہ دل لہوری اوتھوں کیویں پچھے رہ سکدے نیں؟ لہوریاں نے وی بڑی تعداد وچ اس میلے وچ شرکت کیتی تے اس میلے نوں بہت پسند کیتا تے اس امید دا اظہار کیتا کہ آئندہ وی اس طرح دے میلے سجائے جاندے رہن گے۔ میلے دی گل اے، میلہ ناں ہی خوشی دا اے تے خوشیاں ایتھے جیہڑیاں اوہ کھلریاں ہوئیاں، ہر پاسے مختلف رنگ نظر آ رہے نیں، مختلف قسم دے لوک آ رہے۔ اسیں ایتھے بڑا انجوائے کر رہے، مزہ آ رہیا تے رات نوں وی کجھ پروگرام ہوئے، ہن وی جاری نیں تے بہت اچھا لگ رہیا اے۔ اللہ کرے اس طرح دے میلے ہوندے رہن۔ جس طرح کہ کٹن دا زمانہ اے، لوک دہشت گردی، لوک پریشان نیں، خوشیاں بہت گھٹ نیں۔ میرا خیال اے اس طرح دے ایونٹ جیہڑا اے اوہ ہونا بڑی وڈی گل اے۔ خوشی ہو رہی اے، بہت اچھا لگ رہیا سی۔ لوکائی بہت زیادہ خوش اے ایتھے جی، سٹوڈنٹ توں لے کے پروفیشنل، سکالرز، ادیب، ہر قسم the presentation تے شامل اے۔ اسیں بڑے شکر گزار ہاں میڈم صغریٰ صدف دے، جنہاں نے اس معاملے دا اہتمام کیتا تے لوکاں نوں موقع ملیا کہ ایتھے آ کے اک سانجھ دے طور تے سارے اپنے آپ نوں پریزنٹ کرن۔ ایہہ ساڈا کلچر اے۔ اگر انسان اپنے کلچر توں ڈیوی ایٹ ہو جائے، ہٹ جاوے، تے ایہدا مطلب ساڈے لوکاں دی نہ تے ثقافت رہی، نہ اسیں رہے۔ تے اس لئی ضروری اے کہ حکومت نوں ایہہ جیہڑا پروگرام انعقاد ہو رہیا اے، اس طرح دے ہور پروگرام وی انعقاد کرے، نہ صرف اک شہر لاہور دے وچ بلکہ ہر ضلع لیول تے، ڈی سی لیول نوں وی انگیج کیتا جائے، ٹی ایم اے نوں بلایا جائے کہ یار اس طرح دے جیہڑے ایونٹ نیں اوہ کروائے جان، تاکہ لوکاں نوں ساڈی ثقافت دا پتہ لگے کہ ساڈے پنڈ کلچر ہے کی۔ نئی جنریشن جیہڑی وی اے اوہ ساری فیس بک تے، واٹس ایپ تے یا ٹویٹر تے بہہ گئی اے، جیہدی وجہ توں اسیں ایہناں چیزاں نوں بھلدے جا رہے ہاں۔ ایہہ ساڈی بیس اے، ساڈی بنیاد اے، ساڈی مٹی اے۔ انج دے میلے عوام نوں نہ صرف خوشیاں دیندے نیں، بلکہ اس طرح دے میلیاں دے ذریعے لوک اکٹھے ہو کے اک دوسرے دا دکھ درد وی سانجھا کردے نیں تے نالے ساڈی ثقافت دا وی بھرپور اظہار ہوندا اے۔ مینوں بڑی خوشی ہوئی اے کہ میڈم صغریٰ صدف نے جیہڑا اج میلہ سجایا اے۔ میلے اس طرح ہی ہونے چاہیدے نیں۔ میلے، ٹھیلے، تہانوں پتہ اے سارے پنڈاں the culture ہیگا اور اوہناں نے اج کلچر پیش کیتا اے، سانوں بڑی خوشی اے۔ اور اینی پر رونق جناب ایتھے عوام آ رہی اے کہ تہانوں کی دسیے جناب، اک اپنے غمیں چ فیر اے۔ رات نوں بہت اچھا جناب سماں سی، ہن فیر جناب اس طرح لگا اے سارا، سارے فلم ایکٹر، سارے لوکاں نوں چاہیدا اپنے گھراں چوں نکلن تے جناب آ کے میلے شیلے دیکھن۔ ہن تے پرابلم ختم ہو گئیاں نا، پاک فوج نے تے پرابلم ختم کر دتی دہشت گرداں دی۔ ہن تے خوشی دے ویلے نیں جناب، تے بڑے اچھے جناب میلے نیں تے خوشی دے ویلے نیں، تے کسے بھلیکھے وچ نہ رہنا، کیونکہ میں بھلیکھے دے نال ہاں اس ٹائم۔ لوکائی دا کہنا سی کہ اس طرح دے میلے عوام نوں خوشیاں دیندے نیں تے ساڈے معاشرے نوں خوشیاں تے پیار دی بہت لوڑ اے۔ میں تے حیران ہو گئی، ایتھے تے دنیا بدلی پئی سی۔ میں کہیا میں کتھے آ گئی ہاں؟ تے جے خواباں دی دنیا لگدی اے کہ سارا پنجاب ایتھے اکٹھے ہویا اے۔ مینوں دیکھیا، مینوں دوپٹہ ملیا، اوہنے میڈم نے کس طرح دے کپڑے پائے ہوئے سن تے میں تاں خواہ مخواہ ہی وقت ضائع کیتا، اینے دن آئی نہیں۔ بہت اچھا لگدا، یاد کرنا چاہیدا اس طرح اپنے کلچر نوں وی، ہر شے نوں، نہیں تاں بھلدے جا رہے سی۔ مینوں ہی دیکھ لو، میں شکر میں اج انگریزی کپڑے نہیں پا کے آئی ہاں۔ تے میں کہہ رہی ہاں کہ ایہو چیزاں نوں دیکھ کے تے تحریک ہوندی اے کہ اپنے کلچر نال محبت زیادہ ودھدی اے۔ سوہنیاں دی سرکار آکھن جی آیاں نوں، سوہنیاں دی سرکار آکھن جی آیاں نوں، بچپن دے غمخوار نوں آکھاں جی آیاں نوں۔ رنگ برنگے رنگ ویکھ کے لوکاں نوں یقین آ جاندا اے کہ ساڈے پنجاب دی ثقافت وی بہت رنگین اے۔ میں واسی راوی چناب دا، میں سر دین توں نہیں ڈردا، او میں راکھا دیس پنجاب دا۔ جیہڑا میلہ لگا اے، ایہدی تے بڑی خوشی ہو رہی اے، اور خوشی اس واسطے ہو رہی اے کہ ایہہ میلے ٹھیلے ساڈے کولوں رس گئے نیں، کیونکہ اگے میلے لگدے، کتے جیمبل پھتہ چلنا، کتے دلہ بھٹی دی وار پڑھی جانی، کتے جگے جٹ دی وار پڑھی جانی، کلال لوکاں نے کنگاں لے کے تے دلے بھٹی دی وار سنانی۔ چمٹیاں والیاں نے تے راس دھاریاں نے چھوٹے چھوٹے ڈرامے کرنے تے میلے دی شان بن جانی۔ ایہہ میلے ساڈے توں دور ہو گئے، پر بڑی مہربانی اے۔ میں سمجھنا کہ ساڈے کجھ ایسے افسران ایس ویلے ساڈے آگو بیٹھے نیں جیہڑے پنجاب نوں زندہ کر رہے نیں۔ پاوو ادھر پھیرا، حجرہ زنانہ میرا، حجرہ زنانہ۔ اللہ دی امان، فتح علی خان وے میاں، اللہ دی امان، فتح علی خان۔ یہ جو میں نام لے رہا ہوں، یہ فتح علی خان، یہ استاد عاشق علی خان صاحب کے والد کا نام ہے، بڑے فتح علی خان صاحب، پٹیالے والے۔ اللہ دی امان، فتح علی خان وے میاں، اللہ دی امان، فتح علی خان وے میاں۔ پیاری لگدی ٹور آن بان سر گیتان، پاوو ادھر پھیرا، حجرہ زنانہ میرا۔ پ م د پ م د پ م گ م گ د پ ل م پ ن د پ م د پ پ گ م پ گ م پ گ م پ گ م پ۔ پ م د پ ل م پ گ م گ د پ ل م پ گ م گ۔ م پ گ م گ ر گ ر گ م گ ر م م گ م گ ر پ پ م پ دھ پ ن م پ گ م دھ پ دھ پ دھ پ دھ۔ تہانوں پتہ اے کہ پنجاب جیہڑا اوہ میلیاں ٹھیلیاں دا صوبہ اے اور ساڈی ثقافت دی اک خاص پچھان رہی اے کہ ساڈے صوفیاں دے درباراں تے میلے ہوندے سی تے سارے لوک جا کے تے انجوائے کردے اور اوتھے اک کلچرل شو ہوندا سی۔ میلہ جیہڑا اوہ کلچرل شو ہوندا سی تے اسیں کوشش کیتی کہ اوہناں میلیاں نوں دوبارہ زندہ کیتا جائے اور پنجاب گورنمنٹ نے اس حوالے نال ساڈی پوری معاونت کیتی اور اوہدی وجہ توں اسیں اج ایہہ میلہ کامیاب کرن چ ہوئے آں۔ اور ایہدے چ سارے صوبیاں دی نمائندگی اے، صرف ایہہ کہ پنجاب دی نہیں بلکہ باقی صوبیاں دی وی۔ اسیں کہیا کہ پاکستان دا جیہڑا کلچر اے اوہ سندھ دا، کے پی کے دا، بلوچستان دا، لاہور دا، ایہہ سارا مل کے اک بندا اے شے۔ تے اسیں فیر اوہناں ساریاں نوں ملا کے تے کوشش کیتی اے کہ اک گلدستہ جیہڑا اوہ سجایا جائے اور لوکاں نوں انجوائے کرن دا موقع دتا جائے، ہسن دا موقع دتا جائے، کھیڈن دا موقع دتا جائے۔ ٹپے، ماہیے، گیت، کلاسیکل میوزک، غزل، پاپولر میوزک، سارا ایہدے چ اکٹھا کرتا۔ نوجوان نسل لئی وی بڑا کجھ اے، بچیاں لئی کھیڈاں نیں مفت۔ تسیں دیکھو، ایڈے وڈے فنکار گا رہے نیں، جیہدے چ شوکت علی صاحب نیں، عارف لوہار اے، ندیم عباس لونے والا اے، اور تسیں دیکھو کڈے وڈے وڈے ناں تہاڈے سامنے لگے ہوئے نیں اور کوئی ٹکٹ نہیں ہوندا۔ گورنمنٹ دے فنکشن the ایہہ فائدہ ہوندا اے کہ لوک مفت آ کے انجوائے کردے نیں۔ تے جیہڑے اوہ لوک جنہاں کول ٹکٹ خریدن دے 10-15 ہزار روپیہ نہیں ہوندا، اوہ ایہو جیہے میلیاں چ آن کے انجوائے کردے نیں۔ تے اس حوالے نال ایہدا مقصد ایہہ ہوندا اے کہ لوکاں نوں انٹرٹینمنٹ دا اک موقع دتا جائے، اظہار کرن، کیونکہ جدوں تسیں میوزک سن رہے ہوندے او، بھنگڑا دیکھ رہے ہوندے او، تاں تہاڈے اندر اک خوشی دی لہر دوڑ رہی ہوندی اے۔ تے ساڈیاں بہت ساریاں بیماریاں دی وجہ تے ایہہ وی اے کہ اسیں گھٹن دا شکار آں۔ تے اوہ اگر اسیں کھل کے ہسیے، روئیے ایون، تے ایہہ چیزاں جیہڑیاں ناٹک نیں اور چیزاں ساریاں، داستان گوئی اے جیہڑی بڑی اسیں چھڈ دتی ہوئی سی، اوہ تنوں دن اوہ وی نیں۔ تے انشاءاللہ تعالیٰ، بڑا ای کامیاب، لوکاں نے بڑا اینا رسپانس شو کیتا اے تے سانوں امید اے کہ بہت اچھا رہے گا۔ کوئی بس اڈے اتے آئی ہوئی اے۔ سوہنیو، سجنو، مترو، کوئی بس اڈے اتے آئی ہوئی اے۔ پلاک نے قذافی سٹیڈیم وچ میلے دی صورت رونق لائی ہوئی اے۔ ساڈا سوہنا پنجاب تے ایہدے سوہنے سوہنے رنگ گنن والے گن نہیں سکدے تے لکھن والے مڈھ توں لے کے اج تک لکھدے جا رہے نیں، لکھدے جا رہے نیں، پر ایہہ رنگ مکن تے نہیں آندے۔ پتہ نہیں فیر وی کیوں ساڈے پنجاب دے جواک اپنی سوہنی ثقافت چھڈ کے غیراں دا روپ دھارن دی کوشش کردے نیں، حالانکہ ساری دنیا دیاں ثقافتاں اک پاسے تے ساڈے سوہنے پنجاب دی سوہنی ثقافت اک پاسے، فیر وی پنجاب دا پلہ بھاری اے۔ سانوں اس حوالے نال کوئی بھلیکھا نہیں ہونا چاہیدا۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔